کیا سنا جی ٹھیک ہو آج کوئی تاریخی واقعی سناؤ. تاریخی واقعہ تو نہیں کا ایک سبق آموز یا عزیز سنانے ہیں. سالم بن عمر سالم بن عبداللہ بن عمر ایک بڑے پرامیننٹ مسلم پوتے ہوئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہوندے. وہ ایک دن حرم پاک بیٹھے سن عبادت پہ کردے آئے تو وہ دور سی عبد المالک بن مروان دا. یہ بھی اتنے پہنچ گئے حرم پاک دے وچ. جس لئے انہوں نے تکیا نا سالم بن عبداللہ بن عمر نو تو بڑے ڈیسنٹ پرسنالٹی دے مالک آئے تے یہ انہوں تو متاثر ہوئے انہوں دی متانت تو. لیکن انہوں نے ظاہری حلیہ نظر آندہ سی کہ مسکین یا مطلب غریب یا مطلب فقر دی پوزیشن پہلی باری تک انہوں پہلی باری تک. جس لئے وہ انہوں تکیا نا تے انہوں آکھیا بھئی میں بھی عزیز تیری مدد کرنا چاہنا. انہوں آکھیا بھئی اللہ دے گھرے پہ کہ کسے کو مدد منگنا با میں شرم ہوندا با میرا یہ معیار نہیں کہ میں اللہ دے گھر بہ کے کسے کو مدد منگا. جڑا عبد المالک سی نا اس نے اپنے غلام دی ڈیوٹی لا چھڑی بھی جنا چونکہ حرم پاک نہیں پیا مندا گال باہر با گال مان لے سی. انہاں باہر ڈیوٹی لاڑی جس لے اے حرم پاک چوں نکلا ہے نا تے تو مین دسنا. جس لئے وہ سالم باہر نکلے نا اتھو حرم پاک چو تے غلام تک انہاں دی کیڑے کھلے وا اس نے انہاں ڈاک لیا امیر المومنین دا گل کرنا چاہندا. رک گئے سالم انہاں کہ ہاں دسو امیر المومنین کہ تسی میری کے مدد کر سکتے ہو. اس آکھا جی میں تہاڈی مدد کر آخری بھی مدد کر دیو یا دنیاوی. انہاں آکھا جی میں دنیاوی کر سکنا. تے سالم بن عبداللہ نے آکھیا جے تے آخر بھی دنیا دی کوئی میری مدد تو کر سکنا ہے نا تے میں حاضر ہاں. تے دنیا دی مدد آسے تے میں آج تک اللہ بھی نہیں پکاریا تے تیرے کولوں میں مدد کیوں منگا. یہ گل سن کے نا تے عبد المالک انہاں کولوں پوچھدا ہے بس تسی کدے بیٹے ہو. انہاں آکھیا میں عبداللہ بن عمر دا بیٹا ہوں. انہاں آکھیا بس تیری اندر جیڑا خون ہے نا دراصل او پیا بولدا ہے تو سالم نہیں پیا بولدا. سالم دے اندر عمر دا خون پیا بولدا ہے. یہ گل کر کے نا تے او جڑے ہے سن سالم بن عبداللہ وہ حرم پاک دے نال کی گلی وچ نا اندر وڑ جاندے تے رپوش ہو جاندے. میرا اج دا دسنے دا مقصد یہ ہے بس سالم دی گل آج 1400 سال تو بعد بھی اسی پہ کرنے ہیں. جے بندہ باوقار ہوئے خوددار ہوئے تے مطلب اللہ تے او دا بھروسہ پورا ہوئے تے اللہ او دی پہچان رکھ دے. ہزاراں تے لکھاں لوگ نو دنیا تے ارب پتی خرب پتی پتہ نہیں ہوس نال پتہ نہیں ذہانت نال پتہ نہیں محنت نال پتہ نہیں دو نمبری نال پتہ نہیں اپنی مطلب جائز طریقے نال کتنے بڑے مالدار ہوئے انہوں نے جاندا ہی کوئی نہیں. تو اللہ دا جڑا دا عقیدہ ہے پختہ ہے. جے باوقار سوچ دے مالک لوگ نو تاریخ انہوں نے نہیں بھولتی. بس اتنی آج دی ہے. بڑی پیاری گل.